الحمد لله رب العالمين والصلاة والسلام على حبيبه سيد المرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين أما بعد يا من بدا جمالك من كل ما بدا بادا ہزار جان مقدس ترا فدا مائم مدحت محمدا بمقالتی لیکن مدحت مقالتی بمحمدی سبحان اللہ. اعوذ باللہ السمیع العلیم من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم اِنَّا عَرَضْنَا الْأَمَانَةَ عَلَى السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَالْجِبَالِ فَأَبَيْنَ أَن يَحْمِلْنَهَا وَأَشْفَقْنَ مِنْهَا وَحَمَلَهَا الْإِنسَانُ إِنَّهُ كَانَ ظَلُومًا جَهُولًا. پیارے بزرگوں، دوستو، عزیزو، لکھ لکھ حمد مولا کریم قدیم دی، بے شمار درود نبی سید الوجود صلی اللہ علیہ وسلم تے. اللہ سونے دی حمد، نبی سونے دے درودیں تو بعد دعا کرو اللہ کریم تو ساڈا اساڈا ای پاک محفل ذکر امام حسین علیہ السلام رل مل بہان اپنی بارگاہ قبول مقبول فرماوے. پیارے دوستو، الحمدللہ صدارت دی کرسی دے بہانا لے فخر اہل سنت، مجاہد اہل سنت، خطیب پاکستان حضرت علامہ مولانا قبلہ قاری مختار احمد صاحب دامت برکاتہم العالیہ اور آج دی سونی محفل سجامن علی اساڑے پیارے بھرا عاشق رسول جناب قبلہ رئیس محمد زاہد صاحب اور انہیں دی تمام برادری، تمام بزرگ، تمام نوجوان جنہیں اپنا اپنا حصہ ملا دے آج دی سونی محفل سجائیے. اللہ کریم محبوب دے صدقے آپ ساری دا آمن رزق حلال خرچ کرن اپنی بارگاہ قبول مقبول فرماوے. الحمدللہ عاشق رسول جناب قبلہ رئیس محمد اکبر صاحب موجود ہیں. اللہ تعالیٰ نبی سید صدقے آپ سارے دی حاضری قبول مقبول فرماوے. نبی سونے دے رنگے ہوئے اللہ دے کرم نال آج ہوا گھندی کھڑیے، لیکن ہوا ہوئے دے بلائی مونچ کہوں تا چاس کہنی نانا یارو جائے بلے آیا ذکر سنا نہیں بلا تو ایمیں گونگے بونیاں گے نہ بہے اے دے اوڑے نانیک حضرت حسین کریم سیدہ موہے بانتے بہے جے اگر دل ٹھری والا کنجوسی نہ کر والا اے جا زور دا سبحان اللہ کر ارد گردہ یہ کو پتہ لگے یار اے حضرت حسین کریم دے سوچن علی جماعت کائنی اے تا میرے حسین دے منانا لے آئے بیٹھے.
سبحان یہ اللہ تو ٹھرانا لے آئے بیٹھے نا الحمدللہ سارے امام حسین دے عاشق بیٹھو آپ دے ذکر ٹھر دے بیٹھو تے جائیں ویلے اے جا ٹھر دیے نا سی والا اظہار زبان کرو تھی جڑا دل ٹھر دے سبحان اللہ منہ کرو زور دا نکل دے تے جڑا لحظہ پہر سنو عاشق بنتے سنو تو ہاں زور دا سبحان اللہ کرو تے میں آیات دا ترجمہ کریں جا عرش والا رب فرمے دے انا بے شک اساں اردنا پیش کتا سے اساں الامانتا اپنی خاص امانت کو السماوات آسمان تے والارض زمین تے والجبال پہاڑ تے فابینا مجبور اینہا جو نند سینے وچ غرور کائنا کائنا منیا انہیں میں کو ضرور میری امانت دا بار انہیں دے چامن کنو دور منیا تا انہیں میں کو ضرور جے میں کو تسلیم نہ فرما منہا رات دی بہتے بیجا تسبیانا علاوے یسبح للہ ما فی السماوات وما فی الارض فرمائے جو چیز زمین وچے جو شے آسمان وچے ہر کوئی ذکر رحمان وچے پر منزل جیڑی اے امتحان وچے مولا فرمی دے جڑا میں امتحان دا وزن دکھایا مار کے دے ہوش نہ کھڑ مکلایا آسمان سن دے ہل گیا زمین دا چیتا رل گیا پہاڑ دا زیرہ چل گیا پر وہاں مالا حل انسان انہا چب دے وزن کو حضرت انسان جھل نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری عظمت مصطفیٰ ذکر اہل بیت نبی سونے درنگے ہوئے یک قدم ماشاءاللہ سویرے 11 کنو بہندے ہوئے اسر تک میں رائے زید صاحب تاکہ میں زیادہ دیر انہیں گناہ پٹھوایا کر جو عاشق تھک لیکن آج تا 3 بجے کنو بعد ہے بیٹھو تے بلا ہی چوپ کی دی بیٹھو لگ دے بلا تھکے ہوئے پہلے دے یا رو حضور دے ذکرچ آؤ یا حضور دی آل دے ذکرچ مہو بھلا عاشق بان بیٹھے کرو تُہاں کیسو جے سبحان اللہ نہ کرو انہیں دی تقریر نہیں بن دی یا رو جی میں تُہاں ماشاءاللہ چندہ بھی ملیں دو لنگاری پکیں دو تے ہر سال انتظام کریں دو اسا کو بھی سڑیں دو جی میں اسالے کی تے ٹھر دو اسائیں توارے کی تے ٹھر دو تے علامہ صاحب قبلہ موجود نہیں میں کرو پوچھو جائیں ویلے حضور دے ذکرچ کو سبحان اللہ کریں دے اللہ سے ہوں بندے دے باروں کھجور دا درخت بہشت اگلا چھوڑے سبحان اللہ آج 100 دفعہ آکھیں دے والا کھجیں دا باغ تا ہوئی ایمان اللہ کھاں والا خوش تھی سے یا کہنا کم منافع اللہ ہے یا کہنا آکھیں میاں ہی تھیں کمی دی تا 700 مل سی یہ لاہور آوئے تا 1500 دہاڑی آئی اوڑے تا بھاج پمدی تے جائیں والے اتنی منافع ہر بیٹھے ملتا پئی والا اجانی کنجوس پڑھ میں تو سبحان اللہ نہ کریں تو تیری اپنی مرضی نبی سونے درنگے ہوئے میں اللہ تا قرآن بیٹھا پڑھتا اللہ سی فرمائے سارے جہان دے وچ میری امانت دا بار کہیں نہیں چاہیا لیکن بغیر سوچے انسان سیر بن بڑا لیکن پرلی چونڈ کنو ابلیس آلایا کانے وچ سکھن سنایا آدھے تیرے ویلے بھی دلال لبھانے تنسی آیا پیچھے آن وک دے سودے کو سونے نال تیرے گل وچا پایا روح پیر فرید دی آلایا
نانا رب زور نال وی چوایا آن مل موتی جان متا آپے ونگ ہے سر جھکایا ہوا کہ سوڑا یہ اگر بغیر منت تائیں چاہتے ولی وزن کو گھٹ سناتے اگر توی تکلیف کو برداشت کرینا اندی تکلیف تے نظر رکھینا ول میرے امانہ تالی گنڈھڑی دینا وینا پر میں نے بھی بیٹھی کوڑ مرے دا گھاٹے عشق دے گھاٹے جاتے میں کبھی چم سر اکھیاں چاہتے میں اکھ تو ابھی کوئی علم کرنا ہوئی ناوینا میں کوئی علم ہا یا مونت دے وزن چاون نال جنت کھسیج ویسے 80 سال جنگلے دی زندگی لکھیج ویسے پر ڈٹھم ایک نہ ایک دی بھگیج ویسے رب دا دیدار دا مقدر چ لکھیج ویسے سبحان اللہ واہ اور میں نے اے بھی میں جاندہ ہم یہی ہو بار چا کھرم بل سر تے ارے دا چرکار ہو سے اے بھی سوڑی وڈا ہم جڑا سر دے اتے ارے دا چرکار ہو سے سامنے بے پردار رب دا دیدار ہو سے سبحان اللہ تو آدھی گھاٹا چاہی کھری اے وزن کی میں چڑسی جڑے ویلے محمد سامے محبوب گھونڈ لہا کھڑ دے کپی جان ٹھوکی جان دا درد منڈھوں کانڈ والا کھڑ دے سوڑا کی میں تھی سک دے اونو تلوار ہوئے اینو ایدہ مسکار ہوئے پر میں نے نہ سوچ در اتنی سمجھ تیرے سینے میں عشق سرکار ہوئے والدوئے جہانے تینا میرا پار ہو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری عظمت مصطفیٰ شان امام علی مقام حضور دے رنگے ہوئے فرمائنے تو آنکھیں دو میاں درد تھی وے تا محبوب دیکھیں کی میں پتہ نہ لگے فرمائنے قرآن دے وچ ونج دیکھی سیدنا یوسف علیہ السلام دا قصہ موجود ہے مکمل نمی سنے دا اتنی بیٹھا تے کو میں عرض کریں دا یارو جڑے ویلے لوگے کو پتہ لگا جو بی بی زلیخا غلام تے عاشق مول خرید ہی دل لٹوئیے او گلہ بچہ کریں جہاں بی بی زلیخا انہیں دی دعوت پڑھئیے جیرے ویلے بی بیا کچھا تھن بل حالوی رکھیں دی گئیے چھوریاں بھی دے دی گئیے آنکھ جڑا بیدا یوسف آوے او کو دکھے جو بھی صحیح حال کٹے جو بھی صحیح مسلمانوں قرآن گواہ ہے قسم رب دی جڑا یوسف نبی برکے والی چھلی ہٹائیے جیڑی جیڑی بی بی دی دید یوسف دے حسن دے پئیے چھلی بڑھی گئیے انگلی ٹوکی جا پل خود لل چھویا بھری جا پل پر بی پیانے خوش خوش تھی جا بیٹھا دن ماہالا بشارا انہالا اللہ ملک الکریم کون دے جو خالی بشارے کائنا کائنا یہ نورانی عزت والا فرشتہ ہے پر میں نے یار
کنگنی جو کپی جہن خون نل جو جھولیاں بھری جہن انہاں کو درد کیوں نہ تھیا آخر یوسف جو سامنے عاشق دن وہ کملا نہ بنی چند سامنے یوسف دا رخسار ہوئے روح درد کنو بیزار ہوئے چند سامنے خود پروردگار ہوئے خلقت اللہ کی ہاں آزار ہو سبحان اللہ فرمانے والدہ عاشق دی پکار ہوئے تو پھر چھری میرے گلے پر تو مزا ہو میں دل سے دعا دوں میرے قاتل کا بھلا ہو اللہ سی برمیندے جڑا میں امانت دا بار دکھایا کہیں بھی میری امانت دا وزن نہ چایا حضرت انسان بغیر سوچے سیر وائی بڑا سبحان اللہ اے مسلمانوں اے تو حق و علم جائندہ امتحان ہو دے رو جگ وچ ہوندا بلند شان ہو دے حضرت امام حسین سی جڑا امتحان بلندی پئی رب کریم کرامی فرمائی بیٹھے سبیلا بھی ہنائیں دی خاطر لبائی بیٹھے منکر جتنی چھلے رب میں ذکر مطر پہ کرئی بیٹھے میرے مدنی کریم دے رنگے ہوئے پتر تے کوئی پیارے بھدری جیتے کوئی پیارے یارو بھنے جیتے کوئی پیارے لیکن یاد تک کرو جائندہ بھنے جا آن محمد جی ہاں ہوئے او بھنے جے کتنی پیارے ہو سن جائندہ بھدری جا قاسم سی جمام دیا ہوئے او کتنی پیارا ہو سے جائندہ پتر علی اصغر جی ہاں ہوئے او پتر کتنی پیارا ہو سے مسلمانوں اولاد ساری پیاری ہو دیئے لیکن پتر بھی پیارے بھیری بھی پیاریاں لیکن جیڑا نکلا بال ہو دے ابے دا زیادہ پیار ہو دے نال ہو کربلا دے وچ 18 سال دالی اکبر دا جوان پیش کیتے لیکن 6 مہینے دا علی اصغر بھی موجود ہے علی اصغر جیڑا سکی زبان لکھے دا پیندھے کنونی مایا اکھی لکھے دا حضرت حسین کربل دے وچ جبان گالا شاوی ٹھوئے دا جڑا گھر وچ ویندا علی اصغر دی اماں کو اکھے دا علی اصغر دی اماں میں کو علی اصغر دکھاوے جدائی برداشت نہیں تھی دی میں کو میرا بچہ تا ملاوے مسلمانوں جڑا علی اصغر کو حسین چیندا لب خوش تھے ہو تکیندا والا اپنی زبان علی اصغر دے منہ وچ دیندا اپنی زبان علی اصغر کو چسویندا علی اصغر دی اماں بھی آئیے علی اصغر دی بوا زینب بھی آئیے بی بی سکینہ بھی آئیے حضرت حسین فرمیندے ساریاں میریاں بیٹیاں کٹھا تھی گیو کیا دو انہیں آکھے اچھا کچھ نہیں آکھیں دے علی اصغر دی بھین کوئی گال کریں دیئے آپ سینے نہ لاتے بی بی سکینہ کو نکڑی دے دیئے میرے حسین دی مسلمانوں اتنی پیاری دی ہے حضرت حسین کو علامہ سے موجود ہے تاریخ دے اندر موجود ہے
جڑے ویلے بی بی سکینہ اماں دے رلے اپنے نانے مامے ویندی ہے حضرت حسین یاد کریں دے ہن اشعار بی بی دی محبت جکھیں دے ہن فرمیں دے ہن سکینہ جڑے گھر میں سکینہ تے دی اماں نہ ہوئے او گھر گھر بھی کہنی حسین کو سکون بھی کہنی آجوہا بی بی سکینہ یہ فرمائیں دے 10 میں دی بچی کیا دی آکھے بابا جڑے ویلے بھیری بابے دے در تے وجے بابے گال ضرور منے دل واپس کہنی والے لے آج میں جو آئیاں اپنے کتے کچھ نمی منگ دی میں کو پانی دی لوڑ کہنی علی اصغر کو گھٹ پانی مل وجے وال کئی شہدی تھوڑ کہنی بابا ساڑے سانگینا علی اصغر دی خاطر چاکو آپ دے نیر لڑ گیا فرمائنے دشمن کنے پانی منگن ونیا نانا میں اکبر قربان فرمائی کھنا علی اصغری قربان کرے سا بھاوے مر ونجے دشمن کتے پانی کتے کہنا کھیسا بی بی زینب یہ ویرا پانی نہ مانگ لیکن دشمن کو نبی دا فرمان تا سنا صحیح بکھے مروے سو ریحے مروے سو کچھوئی کہنا لے سو لیکن نامی دا فرمان تا ضرور لوگے تا تجھے سو فرمانے میری بہن کیڑا فرمان پجاوڑا ہوا کہ سونا مدنی سیدہ فرمانے جیڑا چھوٹی دے شفقت نہیں کریندہ بچے دی عزت نہیں کریندہ مٹھا محمد ان کو اپنی امت شامل نہیں کریندہ صحیح آگی سنائیو خالی علی اصغر بھی کھائیو امت دی حجت بھی کھائیو مٹا قیامت آوے دہاڑے آکھن اللہ سیاسہ کو بتا کائنا 6 مہینے داوی علی اصغر یہ حسین لکھیندہ اسامی جو ہر موزی پانی پی لیندہ فرمائنے میں پانی نہ طلبے ساں تیرے آنکھیں نال نامیندہ فرمان نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، عظمت مصطفیٰ، شان امام علی مقام. نبی سونے درنگے ہوئے میں پہلے بھی آکھیں جو یار کچھ بولان سکھو یار اگر آپاں بہن دیرے تھے تا آواز اچھا ہوئے اگر آپاں فلم تے بہن تے آواز اچھا ہوئے مدہ کڑھوں تے آواز اچھا ہوئے گلہ کروں تے آواز اچھا ہوئے تے جے اگر پاک حسین دے ذکر جکو سبحان اللہ کر تے والا گنگا بن بہیں بلا اے وفا کھائی اور یارو نراز نہ تھی جو لیکن میں یہ کھینگا رہندا جو قیامت آلے دہاڑے اللہ سے گنگے کو بھی سدے تے گنگے کو بھی سدے تے گنگے کو آکے ہمیں گنگا اے میرے یار دے ذکر سبحان اللہ کیوں کہنا کتی ہاوی او تاکہ سے اللہ سے یہاں میں کو زبان دیتی ہاوی صحیح جگہ میری زبان ہی کہنا ہے علامہ کی میں ہاں جے آپ میں تو پوچھے جو زبان دا دیتی ہم تے علیندہ کیوں نہ ہمیں بلا پھکا تھی سے یا کہنا تھی سے نانا آج گاڑی بنا کھن ذکر رب دا اللہ کھن اللہ ہی تھی متوا کھن ونیان کن پہلے اپنے آپ کو جنتی بنا نبی سونے درنجہ ہے میں کو علم جو اثر کی نماز دا ٹائم تھی مانا لائے کہ تمہاں سنانے موڈے بلکل کہنوے کہ اللہ دا کرم فیس بک دے نٹھا کرو جو خیرات دی مول بھی کہن سے سارے ڈھیر سارے پروگرام اے اگر حضور خورشید ملا سی فرمے دے ہن وہ زہر پیرا لے جے اگر توہاں نہ سوسو میری تقریر فرمے دے ہن میرا آواز ہے جرا کھٹے خربوزے کہنی تو کتھے ہی کرا لکھ یہ توہاں نہ سن سو تا او با حضور دا عاشق سن سے او نہ سن سے تا او با سن سے کہ جے اگر اتنی انتظام سارے بھرا کرن سارے چندہ بھی رلو تو بلائی سبحان اللہ نہ کرو تو تاجی اپنی مرضی ہے لیکن جتنی دیری سنو اشارہ جے رہی چکرے سے گال مکے نہ مکے با مکے
پکارے سوں لیکن سبحان اللہ تک کو جا کو بیٹھے جو دھوپ پہ بند کرتے آئے ہوں تے بلا تو ہاں سبحان اللہ نہ کرو دارمان لگ سے یار آئے تا حسینی بیٹھے ہم پتہ نہیں سبحان اللہ کیوں لگ کرے سارے حسینی بیٹھو گا سے حسین دے نام تے ٹھڑا والے یہ میں ہاتھ اونچا کی تھی میں اللہ بوتا کر سبحان اللہ زوردار نبی سونے میں رنگے ہوئے اے حسین قیم دا احسان ہوئے جنہیں اپنے 18 سال دا بھی کو ہوئے 6 مہینے دا بھی لے کے یار دے لائے تے کلمے کو بچائے آج جرا کلمہ بیٹھا پڑھ دی ہنے دا احسان رہی نتا پتہ ہے کیرے کھاتے چھو مہا انہاں کی مہربانی تھئیے آج خدای کلمہ پڑھ دی پئی مسلمانوں ہن امام جائے ملے علی اصغر کو چاہتے ایمیں ہتھے تے چاہتے ایمیں ہونڈے ہوتے کپڑا اتنے خدا دی قسم جی میں کاری قرآن دے ہوتے گلے فرمائیں جائیں ویلے سینے نہ لاتے گئے دشمنے ڈٹھے میاں لگ دے نعوذ باللہ حسین کمزور تھی گئے ہون حسین قرآن قیم دے اے موفی مگ سے شندر لائی نہ دے گال سنو بے ہمیں قرآن دکھاوے جین بڑی بیعت دا وعدہ نہ دکھاوے اسا قرآن دی عزت بھی نہ کرے سو حسین کو جیندہ بھی کہنا چھوڑے سو فرمائے دے وہ ظالمہ مکہ سمجھو قرآن ایتا حسین دا دل جانے وہ ظالمہ جے صلح بستے آمہا علی اکبر نہ کہوا مہا صلح بستے آمہا اپنے عاشق نہ مروا مہا ونا مرادو بے شک تو ہمیں کو پانی نہ جو قصوروار سمندو تمہیں کو سمندو اے دیکھو 6 مہینے دالی اصغر نہ تلوار چامن جوگا نہ میدان چامن جوگا اے ظالمو جے ہک گھٹ میں نے علی اصغر کو پلا چھوڑو نانے محمد اللہ کوثر میرے ذمہ لا چھوڑو انہیں آکھے گال سن حسین جے بیعت کرے والتا پانی پیش کرے سوں عہدے بھی دیوے سوں نتا ہرگز کھینا پانی دے سوں شمے رکھے میں ہر ملا وقتا کھڑا رہتی سالمہ آج تانی سوندے سے تیجا تعریفاں تیرے تیر کرہی نشانے کنونی حق دے جلدی تیر چلا حسین دا ایک بچہ بھی نہ بچا ہمیں 6 مہینے لے ہی کوئی کائنی بچامنا حسین حسین کروڑالا اتھانی بچامنا مسلمان و ظالم بڑا مشہور بڑا نشانے بعد جب پہلا تیر چلایا علی اصغر گھڑی لگائے دے آیا دیا چلایا تے خطا تھی گئے شمیرہ دے وچا ہی ہر ملا بندہ مرادہ تیجا تعریفاں دیا گئے آج کوڑی لگتا تیجا نشانہ ہر ملا دے وچا پوچھ دی جڑا میں تیر چلے دا اے میری چوڑی کی بچی دی آواز امری ہے بچالے ماں میرے ویر کنانا وہ دشمنان بھیڑی دے بھیرا سے ہو دل بھیرا میں دے مان ہو دل بھیڑی سب کچھ گوارا کرے دل ویر دے دریوان دا بار کڑا برداشت کرے دل میرے ویر کو تیر نہ لاوی میرا سہارا نہ پیا کھسواوی آدھے ہر ملا اے دے اڑ توجہ نہ کر گال سنوے جتنی خزانہ دیوے ساں جلدی چوٹ کے نالی اصغر کو مسلمانوں ظالم حرمل انسانے والا تیر نہیں مرے گا وہ انسانے والا تیر تو چھوٹا ہوندے لیکن جانوریں دے شکار والا تیر موٹا ہوندے ظالم ہو تیر مرے دے مسلمانوں جنگری چھا تیر علی اصغر کو مارے سے تاریخ والے لکھے دن علی اصغر دی اماں خیمے کنو آواز دیتی علی اصغر خبردار
میرا بچہ دو تیر تائیں کنہن اے ظالم روخ کی کھڑے تیرے بابے نے یہ تیرے بابے کو تیر لگ گیا بطری تھا اور قائدہ بخشے سا مسلمانوں جڑا ظالم تیر چلایا حال کنو گزرتے حسین دے بازو چپی آیا علی اصغر خیمے نے روخ فرمایا آدھے اماں میں کو معاف کری 18 سال دالی اکبر تک کہنا ہم میں تک علی اصغرہ اماں میرا نازک گلا میں ڈاڑھی کوشش کی بابے گناہ لگے لیکن میں کنو نکلتے بابے گوانے لگے مسلمانوں جیرے ویلے علی اصغر دی شہادت تھئیے حضرت حسین کریم ایوے خون ہتھے دے چاہتے اور میں نے آسمان نے سٹا آسمان کنو آواز یہ امام حسینہ علی اصغر معصوم دا خون میں نے نہ سٹی نہ تک قیامت تک رحمتی بارش نہ وسے سا اور میں نے زمین تے گراما زمین کنو آواز یہ امام صحیح علی اصغر دا خون میں نے اتے نہ گرامی نہ تک قیامت تک میں فصل نہ دے سا آبادی نہ دے سا آپ ہو خون چے دل اپنی داڑھی کھلے دل فرمے دن علی اصغرہ زمین کو انکار ہے آسمان مانا نہیں علی اصغر تیرے خون کا کہیں بھی ٹھکانہ نہیں فرمائنے جرے ویلے آپ منہ دے اتے لاتے خون والا آسمان نے منہ کی تے آکھے ذرا راضی ہیں یا کائنا میرا کریم راضی ہیں یا کائنا آواز یہ حسینہ میں تیرے اتنی راضیاں اور دشمن تیرے تیرا پانی بند کروے دل سبیلہ بھی رکوے تیرا سل حرام حرامات نعوذ باللہ غلط فتوے دے میرا سل لیکن حسینہ یہ قیامت نہیں تیجا سبیلہ نہ چلاوا میں قرآن بنا نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، عظمت مصطفیٰ، شان امام علی مقام. فرمائے نے مجھا نہ تھی قیامت تک لنگر نہ چلاما رب نہ کی قیامت تک ممبریں دیتے جا تعریفہ نہ کراما رب نہ کی مسلمانوں پتر کتے کوئی پیارے لیکن جائے ویلے علی اکبری کو ہیج گئے علی اصغری لکھے رب دے لویج گئے حسین مجھا نہیں تھیا بلکہ آسمان دے منہ کر دیا دے ربا ایتا میڈا ہے کالی اصغرے کہ میڈا ہزار ہوئے ہاں حسین ٹھار ٹھار پہ دیوان کی تے تیار ہوئے ہاں اور تیرے نام پر میری جان فدا ایک جان کا دو جہاں فدا دو جہاں سے بھی نہیں دل بھرا پر کیا کروڑوں جہاں نہیں مسلمانوں جڑے ویلے علی اصغر کو چاہتے گن اما بی بی خیمے دے نیڑے تھئیے بی بی سکینہ خیمے دے نیڑے تھئیے جڑا ذات حسین دی آئیے بی بی سکینہ دے بابا حال تھڑے کہیں اولاد علی قرآن آیا ہو سے کہیں بچے والے میرے ویر کو پانی پلایا ہو سے پہلے تک تڑپ داگے پانی پیت کائی قرآن آیا ہو سے آپ فرمائنے سکینہ دشمن تا پانی نہیں نیتا اے پانی کین میں پلایا لیکن آبے کو سرنال رجائی
امنا اور مٹھے محمد دے کھیلئی میرے مدنی دے رنگے ہوئے جڑا بی بی چین دیئے والو ہے خون فوارے تکیں دیئے روت اسمان دے منہ کریں دیئے آدیا میرا ربا ایک جھلو گے نا اسا مدینے ہو دے ہاسے اسا کنو جے اگر کوئی پانی تل پیندہ اسا تا کھیر پی لیں دے ہاسے تیر تا کائنہ مریں دے ہاسے اے جھے ظالمین کلمہ بھی سارے نانے دا پڑھ دن معصومے کو بھی تیر مریں دن وہ مسلمانوں حوصلہ دیکھو حضرت حسین کریم دا سب کچھ قربان فرمائی کھڑا آدھے بچے کو کوہا من سوکھ ہے ہاتھ شرابی نال ملا من یارو حسین کیوں بچے کو ہوئے اکس شرابیے زانیے ہندے نال ہاتھ ملا ہندی بیعت کرتے لکھاوا لوگیں کو بھی ہتھا گمراہی آلے پاسے کھیناوا نانا اسا سیر کھلے سو لیکن شرابی تے زانی نال کا نہیں ہاتھ نہ ملے جے اگر میرے وچ تیرے وچ اللہ نہ کرے شراب دی عادت آج حسین دے ذکر وچ رو آج معافی چاہاں آکھ میرا اللہ آج کن بعد پکی توبہ میں شراب نہ لگ صحیح میں سیرہ دے نیڑے نہ ویساں بھینی دا حق نہ مرے ساں ہم سائے کو نہ ستے ساں میرا اللہ ایک ہی زندگی دے تے کو بھی پسند ہوا شالا سونے محمد کو بھی پسند ہوا اللہ حضور دے صدقہ پر سارے لی حاضر قبول مقبول فرماوے نماز عصر دا وقت آمانا لے اس نے میرے نال دا ساتھیے روح اشعار نعت شریف دے چپڑ